الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفاتمة بزعت مني. کائنات رسول شاد فرمیندن فاطمہ میرا جگر دا حصہ ہے، چونکہ دن بھی ایام فاطمی ہیں دن. کائنات دی کلی رحمت رشاد فرمیندی، اگر میں رسول ہاں تو میری دھی میرے رسالت دا حصہ. کائنات رسول شاد فرمیندن، اگر میں نبی ہاں تو میری دھی میری نبوت دا حصہ. اگر میں امام الانبیاء ہاں تو میری دھی میری امامت دا حصہ. اگر کسے میری دین ناراض کیتا سمجھے میں محمد کو ناراض کیتا، اور جائے محمد کو ناراض کیتا سمجھے اللہ کو ناراض کیتا. والسلام توفیٰ علی مرتضیٰ، اللہم صلی اللہ علیہ وسلم.